اوہنوں سمجھ رلنے تکن گل ہے، جس ٹائم اوہ رل گئی، اوہنوں سمجھ رل جاندی ہے کہ میرے واسطے کی گل ہے، میرے گھر چڑھی۔ کہ جیویں اساں تیرے نال نبھایا سنگ، ہور نبھائی تاں دسیں۔ دسیں، ہیں۔ سکھ دے کے گھاٹے میں وانگوں کوئی لگدا چائی تاں دسیں۔ دسیں۔ رہیا قتل عثمان دا معاف تینوں۔ ہاں۔ بندہ ایہہ جیہا آئی تاں دسیں، کیہو جیہا کوئی وانگ ملنگاں جان دی بازی تیری خاطر لائی تاں دسیں۔ ہائے، لائی تاں دسیں۔ تیرے دم نال دم عثمان دا ہویا، کیویں نظر جناب توں موڑاں۔ میرے وس ہووے کل کائنات دے سکھ تیرے قدماں ہیٹھ میں جوڑاں۔ بھائیا میری جان وی حاضر تیرے لئی، جتھے پہن سرکار نوں لوڑاں۔ تکے کوئی ساڈے یار نوں اکھ بھر کے، اوہدی نسل میں ساڑ نہ چھوڑاں۔ جداں پک کے موت خدا دے ہتھ اے، ویلا ڈر کے دھکنا کیوں اے؟ جھلیں ہن۔ ہاں۔ جداں پک کے موت خدا دے ہتھ اے، ہاں۔ ویلا ڈر کے دھکنا کیوں اے؟ کیوں اے؟ دشمن نال اڑ پھس چلدی راہسی، اڑ پھس توں اکنا کیوں اے؟ ہاں۔ متھا شوق توں لاساں دشمن نال، اساں بالکل تھکنا کیوں اے؟ تھکنا۔ جیہڑا آیا جھل عثمان لیساں، ڈر کہیں دا رکھنا کیوں اے؟ رکھنا کیوں اے؟ انج نہیں، نالے اوہنے وی آکھنا اے۔ با میرے ادب احترام دا ایہہ نہیں مطلب ٹٹو ٹیرا سر چڑھ جاوے۔ کسے بشر توں گھٹ عثمان میں کوئی نہ، میرے صبر نہ نہ کوئی ازماوے۔ تے گل صاف سمجھائی اے، دعا کرنا، او دھن سمجھ وی صاف ہی آوے۔ میں لت تے لت رکھ چیر چھڑینا، جیہڑا بھج کے لت اڑاوے۔ میری جان اے، ہاں۔ تیرا گھر تاں نہیں جیویں تیرا دل کر جاویں۔ ہاں۔ نہ کہیں دربار تے میلہ اے جتھے آ کے چل کر جاویں۔ چل کر جاویں۔ کن دھر کے سن عثمان دی گل، متاں کملیا ڈھل کر جاویں۔ ہاں۔ سائیں پاسے سیک چھڑیندے نیں، تیری بھل اے ٹل کر جاویں۔ اوہنوں دسنا اے کہ میں جاننا اج کل لالچ دی تے لائی اے جاگ شریکاں۔ شریکاں۔ دونے ہک دے تیتھوں لینے نیں، بھل نہیں اے لاگ شریکاں۔ شریکاں۔ رج ویکھ لے جیہڑے ویکھنے نیں، سنے ساوے باغ شریکاں۔ ہاں۔ تیرا منہ عثمان توں پھرنا، تیری چھکی اے واگ شریکاں۔ باہر آیا، مرالے آیا۔ او مغلا، جدے تے موئے پئے آں، کڈھدے ٹوئے پئے آں۔ پر رکھی کوئی نہ آس کسے دی بالکل، ماڑی ہوندی ای آس بیگانی۔ ہر قدم عثمان سنبھال کے رکھ کر اپنی آپ نگرانی۔ دیندا بھائیا، دیندا کوئی نوں ساتھ خدا دی سونہہ، جداں مشکل پل آ جانی۔ ودھ نسلے سجن توں بہتر اے کتے۔